95 گروپ جوہر آباد آلیاں دی خصوصاً فرمائش تے تقریب دے دولہا صاحب نوں اج وت تکلیف دیواں گا۔ ماشاءاللہ، تہاڈے علاقے دا نہیں، پنجاب پاکستان دا، پنجابی ادب دا بہت ہی اچھا ناں۔ زوردار تاڑیاں۔ اج ہن پتہ نہیں او آپ آیا تے اس عوام نوں جگا لیسی۔ بلوچا ٹل لا لے جتنے لا سکنا ایں، جو کرنے ای کر اتھے۔ میں آ زورے وریاں طاہر کریندا، وت کہیں ہور دے در اتھے۔ میں آ وت آپ توں کہیں نوں نہ سمجھیندا، اکا کوئی نہ ڈر اتھے۔ میں آ توں چنگا جنا ہوسیں من لینا، پر اپنے گھر اتھے۔ میں آ۔ زوردار تاڑیاں، تشریف لیا رہے ملک طاہر محمود اعوان، بھکھی، وادی سون، ضلع خوشاب، زوردار تاڑیاں۔ بہرحال، جیویں تساں مشاعرہ سنیا، دوہڑا خوشاب آلیاں دی پیداوار ہے، راء سائیں ہوراں دی۔ راء مہتاب دوہڑا ایجاد کیتا اور خوشاب دی سرزمین دا، لیکن یار کسے شاعر گھٹ کوئی نہیں پڑھیا، کم از کم بندہ منہ چوں بول تاں لیندا ہی ہے۔ اس تے تاں کوئی کسے دا او نہیں، چنگے نہیں رہے، انج ہی ہے بھئی، ٹائم بالکل نہیں ہے۔ اک مولوی جیہڑا نا تراویحاں پڑھا رہیا، پڑھیندیاں پڑھیندیاں بھل گیا۔ پچھے جیہڑا کھلا جتھوں بھلیا، اتھوں شروع کر کے تے اس اگلا اپنے راہ تے سدھا ہو گیا۔ دوئی رکعت وچ او حالانکہ اگلا ٹھیک پڑھ رہیا تے پچھلا دوہا انجے ہی شروع ہو گیا تے نال اک بابا کھڑا، او ہیں کر کے نا، ٹھیک لگا ہویا نا، ٹھیک لگا۔ تساں وی ایہی کار کیتی، بس ٹھیک ہی لگے ہوئے۔ تاڑی مارو اک دفعہ رلا کے زوردار سارے۔ یار، ایہہ کوئی گل تاں نہیں۔ اج نہ سہی تاں کل بنیساں میں، پہلے نالوں وی ول بنیساں میں۔ واہ واہ، واہ واہ۔ اج نہ سہی تاں کل بنیساں میں، پہلے نالوں وی ول بنیساں میں۔ ویکھن آسی جہان پدھ کر کے، جھونپڑی نہیں محل بنیساں۔ محل بنیساں میں، واہ واہ۔ اور نال لگدے نہ سہی خدا تاں ہے، نال لگدے نہ سہی خدا تاں ہے، مڑ کے سنگویں او گل بنیساں میں۔ اور استاد حاجی حیات بھٹی صاحب، پیر سڑسن پئے نت شریکاں دے۔ واہ واہ۔ پیر سڑسن پئے نت شریکاں دے، کوئی لوڑ نہیں بھائی جان۔ اے تسی میرے حصے دے یار دانیاں دے دیو۔ پیر سڑسن پئے نت شریکاں دے، انج دا وادی نوں تھل بنیساں میں۔ اور لڑھ میرا زوال لے ویسی، چپ دی لہراں نوں چھل بنیساں میں۔ ڈھاون آلے ہی پیریں آ ڈھاسن، طاہر انج دا کوئی حل بنیساں میں۔ تاڑی زوردار رلا کے یار، واہ بھکھی آلا واہ۔ اللہ پاک سوا کسے بشر دا ڈر نہیں، ہووے جتنا ہی کوئی منہ زور ہے۔ ہاں۔ آ یار، اسی خود شہ زور ہاں، سانوں کے لگے کیہڑا کون تے کتنا کور ہے۔ ہائے۔ اور پکا طاہر عقیدہ ہک گل تے۔ ہاں۔ ساڈا کہیں نال کیہڑا کھور ہے۔ واہ واہ۔ بندہ بندے دی عزت گھٹا نہیں سکدا، اللہ پاک دے ہتھ وچ ڈور اے۔ زوردار تاڑیاں، زوردار تاڑیاں۔ واہ بھکھی آلیا واہ۔ میں سنیا ہے۔ ہاں۔ او میں سنیا ہے شیر نوں ڈھاون لئی رل گدڑاں فوج بنائی ہے۔ ہائے۔ او کنڈ طاہر دی لان دا سوچی وتدن، جنہاں دی ہر بندے کنڈ پئی لائی ہے۔ واہ واہ۔ اور ساڈے فوٹوآں نال لوا کے فوٹو۔ ہاں۔ اے جنہاں اپنی سیاپ بنائی ہے۔ ہائے۔ بھلا دسن تاں سہی، انہاں زندگی وچ پہلے کیہڑی توپ توپ چلائی ہے۔ واہ بھکھی آلا واہ۔ بھائی محمود ٹمبا صاحب، میں سنیا ہے شیر نوں ڈھاون لئی رل گدڑاں فوج بنائی اے۔ آہا۔ او یار، کنڈ طاہر دی لان دا سوچی وتدن، جنہاں دی ہر بندے کنڈ پئی۔ واہ واہ۔ اور ساڈے فوٹوآں نال لوا کے فوٹو۔ ہاں۔ اے جنہاں اپنی سیاپ بنائی اے۔ ہاں۔ بھلا دسن تاں سہی، انہاں زندگی وچ پہلے کیہڑی توپ چلائی اے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ یار ویکھو، اللہ پاک دی شان ہے، پشو تے ٹہرے شیعہ۔ ہائے، ہائے، تاڑی، تاڑی، زوردار تاڑی۔ جیو، جیو، جیو۔ اللہ پاک دی شان ہے، پشو تے ٹہرے شینہ آپ نوں جان کھلوتے۔ کھلوتے نے۔ اے ساتھوں سکھ کے ول ہتھیاراں دا، ساتھے اسلحہ تان کھلوتے۔ کھلوتے نے، بابا۔ او یار قسم ہے، پچھے نظر پھرائی میں ہاسا آندا ہے۔ ہاسا آندا ہے۔ بڑے کانیاں کان کھلوتے نے۔ ہاں۔ اے جیہڑے کل تائیں طاہر دے پٹ میں نال سارے جیون ہاسا آندا اے۔ ہاسا آندا اے۔ ہنے کانیاں کان کھلوتن۔ آہا۔ اے جیہڑے کل تائیں تیردے بٹ مین ہن، سارے سامنے آن کھلوتے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسیرا چس آئی اے۔ بالکل مختصر آخری دو دوہڑے۔ میرے محترم بھائی لالا فیض کہاریہ صاحب، ہووے پراں وچ زور تاں اڈن وی ڈھکدا اے۔ ڈھکدا اے۔ کنڈا کر کے بھاریاں اڈنا۔ واہ واہ۔ او یار سینہ چیر کے تیر طوفاناں دا لے مگر قطاریاں اڈنا۔ جیو۔ اوقات اوقات مطابق ہر نوں چھوٹ اے۔ ہاں۔ آپو آپنیاں واریاں اڈنا۔ ہاں۔ او یار چڑیاں دا کیہڑا تک بندا اے، بازاں نال اڈاریاں اڈنا۔ زوردار تاڑیاں یار، تاڑی مارو، تاڑی مارو۔ او ہو ہو ہو، او ہو ہو ہو۔ ملک متین سلطان آف کفری، ملک ایمن شہال، ملک حماد دریما، الحمدللہ تھوڑا کوئی نہیں۔ ہاں۔ پورے ملک توں ڈھیر ودھیک آں۔ اچھا۔ او یار کوئی لوڑ نہیں کہیں دی ٹیکاں دی، اسی اپنے آپ وچ ٹھیک آں۔ ٹھیک آں۔ اور اساں اپنے دل تے ناں کڈھیا اے۔ ہر سوچ اچ تیر بریک آں۔ مہربانی۔ اسی اپنا آپ تعارف آں، اسی اپنی خود تصدیق آں۔ تصدیق آں۔ واہ بکی آلا واہ۔ بالکل نہ بلا تمیز، سارے بھراواں توں معذرت۔ آخری دوہڑا، قطعی آخری شعر بھائی طلال ڈار واسطے ہی پڑھ چھوڑے نیں۔ طلال ڈار، اجاں عین عروج تے جوبن ہئی، نالے بت اچ کار دا چھٹ ہئی۔ ہائے۔ اے تیڈا ناز تے نخرہ حق بندا اے، کیوں جو گل بختاں دا گٹ ہئی۔ واہ واہ۔ تیری کئی تک پونی اے کیریاں تے، ماڑا بشر دے سیندا گھٹ ہئی۔ ہائے۔ تیتھوں اوپرا نہیں اے تیر وی ڈٹھا اے، پر قسم اے جٹ دا جٹ۔ جٹ ہئی۔